السلام علیکم، دینی ورثہ چینل میں آپ سب دوستوں کو خوش آمدید۔ آج ہم آپ کے لیے بیان لے کے آئے ہیں حضرت مولانا، تو آئیے ہم سب مل کر حضرت صاحب کا یہ بیان سنتے ہیں۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلى آلہ واصحابہ المجتبى، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه. قال النبي صلى الله عليه وسلم: أنا رحمة مهداة. قال النبي صلى الله عليه وسلم: أول الأنبياء آدم وآخرهم محمد. قال النبي صلى الله عليه وسلم: رحم الله أبا بكر، تزوجني ابنة وأحملني إلى دار الهجرة وآتق بلالا. رحم الله عمر يقول الحق وإن كان مرا. رحم الله عثمان تستحيي منه الملائكة. رحم الله عليا. اللهم أدر الحق معه حيث دار. قال النبي صلى الله عليه وسلم: وحدوا ربكم وصلوا خمسكم وصوموا شهركم وأدوا زكاة أموالكم وحجوا بيت ربكم وأطيعوا ذا أمركم تدخلوا جنة ربكم. قال النبي صلى الله عليه وسلم: أقيموا الطعام وأفشوا السلام وصلوا الأرحام واضربوا اللحام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. قال النبي صلى الله عليه وسلم: صحابي كلهم على الخير. قال النبي صلى الله عليه وسلم: إن الله اختارني واختار لي أصحابي واختار من أصحابي أربعا: أبا بكر وعمر وعثمان وعليا. صدق الله وصدق رسوله النبي الكريم. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك على خليلك على نبيك على رسولك محمد. محمد کی آمد ہے بشیرن نذیرا، فصلوا علیہ کثیرن کثیرا. سارے حضرات محبوب تے محبت نال تحفہ درود شریف پڑھ گنو. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وصحابه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى ألف ألف مرة عدد كل ذرة. یا الہی جب تلک کہ میرے جسم میں میری جان رہے، تجھ پہ صدقے اور تیرے محبوب پہ قربان رہے. میں رہوں یا نہ رہوں مگر یہ دعا ہے دل کی کہ دین احمد رہے اور عزت قرآن رہے. یا الہی آج تو صدیق سا ایمان پیدا کر، عمر فاروق سا کوئی جری انسان پیدا کر، جہاں سے حیا گم ہو وہاں عثمان پیدا کر، علی مرتضی شیر خدا کی آن پیدا کر.
یا الہی اگر تو مجھ پہ کرم کرے وہ بات دے زباں پر جو دل پہ اثر کرے، ذوق رکھ سنت گرامی سے، ذوق رکھ سنت گرامی سے کہ ہے شرف میرے محمد کی غلامی سے۔ جو کوئی تابع رسول نہیں، جو کوئی تابع رسول نہیں، لاکھ طاعت کرے کوئی قابل قبول نہیں۔ محترم سامعین، مکرم بزرگوں، عزیز نوجوانوں، علاقہ ڈیرہ اسماعیل خان دے غیور مسلمانوں، خدائے ذوالجلال و بزرگ برتر دی کلام پاک وچوں مختصر آیت کریمہ سرور کائنات مفخر موجودات محمد عربی صلی اللہ علیہ وسلم دی چند احادیث مبارکہ پڑھیں۔ دعا کرو کہ رب ذوالجلال، رب کائنات، خالق کل، مالک کل، رازق کل، پالک کل، اساں سارے کو قرآن محمد دے فرمان تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے جلسہ رکھا گے، اے اہتمام انتظام تے پروگرام ہے۔ چونکہ میں نے پھر واپس وجنے ہے، ساری رات سفر کرتے سویرے گھر پہنچتے درس حدیث دا سبق پڑھاونے، یہ وجہ کروں میں نے اصرار کیتے کہ پہلے میں کچھ بیان کر گھندا تاکہ جلسہ دے اندر شرکت اور حاضری تھی ونجے، پھر ان دے بعد بیان تقاریر دا سلسلہ چلتا رہے۔ ویسے میں بغیر تمہید دے عرض کرن چاہدا، میرے پیغمبر دی صورت بھی اکمل ہے، میرے پیغمبر دی سیرت بھی اکمل ہے۔ تیرے دل دماغ تک ایک انوکھی گال پجاون چاہدا، میرے پیغمبر دی ایک ولادت تے پیدائش 12 ربیع الاول کو ہے، اور میرے پیغمبر دی ایک ولادت تے پیدائش 40 سال دے بعد ہے۔ 12 ربیع الاول کو پیغمبر دی جری ولادت ہے، ان دے اندر مصطفیٰ دے جمال کو ظاہر کیتا گئے۔ 40 سال دے بعد پیغمبر دی جری ولادت تے پیدائش ہے، ان دے اندر محمد دے کمال کو اجاگر کیتا گئے۔ 12 ربیع الاول کو محبوب پیدا تھے، محمد ابن عبداللہ آکھا گئے۔ 40 سال دے بعد محمد الرسول اللہ آکھا گئے۔ 12 ربیع الاول کو نسبت عبداللہ دی طرف، 40 سال دے بعد نسبت اللہ دی طرف۔ 12 ربیع الاول کو جمال محمدی دا ظہور ہے، 40 سال دے بعد کمال محمدی دا ظہور ہے۔ میرا ایمان پیغمبر دا جمال بھی آلہ، پیغمبر دا کمال بھی آلہ۔ علماء کنو واز تے تقریر سن دے رہے دو، رسول اللہ دے جمال تے بیان ہوں دے، رسول اللہ دے جمال تے وعد ہوں دے، تقریر ہوں دیئے، لیکن ان دے نال تیرے واسطے عمل دا نمونہ نہیں۔ اگر تے کو عمل دا نمونہ مل سے تو پیغمبر دی کمال والی حالت اور صفت دے اندر رسول اللہ دا جمال کہ پیغمبر دے ہاتھ مبارک دا حسن کیویں ہا، میرے پیغمبر دے قدم مبارک دا حسن کیویں ہا، پیغمبر دی اکھ مبارک دے اندر جمال کیویں ہا، میرے پیغمبر دے منہ مبارک دا حسن کیویں ہا، میرے پیغمبر دے پسینہ مبارک دے اندر خوبی کیویں ہے، میرے پیغمبر دی پیشانی مبارک دے اندر جمال کیویں ہا، میرے پیغمبر دے سینے مبارک دے اندر جمال کیویں ہا۔ یہ پیغمبر دا حسن، پیغمبر دی خوبی، پیغمبر دا جمال، لیکن پیغمبر دا کمال تے کو عمل دا نمونہ دسے سے۔ مصطفیٰ اٹھ دے کیویں ہن، میرا پیغمبر بہندا کیویں ہا، میرا پیغمبر کھندا کیویں ہا، میرا پیغمبر پانی پیندا کیویں ہا، میرا محبوب چلدا کیویں ہا، میرا محبوب مسجد دے اندر قدم کیویں رکھیندا ہا، میرا محبوب مسجد کنو باہر کیویں آمدا ہا۔ حضور علیہ الصلوۃ والسلام دی ساری سیرت سارے واسطے عملی نمونہ ہے۔ میں بہت مختصر وقت دے اندر دو لفظ عرض کرن چاہدا، پیغمبر دا جمال، پیغمبر دا کمال، محبوب دی صورت، محبوب دی سیرت۔ حضرت عائشہ رضی اللہ عنہا کنو پوچھا گئے، دسوہا رسول اللہ دا اخلاق دا نمونہ، میرے پیغمبر دی سیرت دا نمونہ۔
حضرت عائشہ نے فرمایا کان خلقہ القرآن، فرمایا محبوب دا سارا خلق قرآن ہے. الحمدللہ کرو گنتے والناس تک سارا قرآن میرے محمد دی سیرت دی تفسیر ہے. خدا تو کو قرآن پڑھن دی، قرآن تے عمل کرن دی توفیق عطا فرماوے. میرا ایمان ہے پیغمبر دی صورت بھی اعلیٰ ہے. اب چا پیغمبر دی صورت بھی بلند آواز نال بولو، پیغمبر دی صورت بھی ڈیرے دے اندر اللہ دی رحمت دا بسیرا تھی وے. بلند آواز نال آکھو پیغمبر دی صورت بھی. توجہ کر، میں بہو اختصار نال حدیث عرض کرن چاہدا. حضرت علی کرم اللہ وجہہ کنو پوچھا گئے حضرت رسوہا پیغمبر دی اکھ مبارک دا حسن کیویں ہا؟ سارے آکھو چا سبحان اللہ. فرمایا کان رسول اللہ اشکل العینین ادج العینین، پیغمبر دی اکھ مبارک دا چیر لمبا ہا. پیغمبر دی اکھ مبارک دے اندر سیاہی زیادہ ہے. حضرت علی فرمیندے دنیا دے اندر کہیں دی اکھ اتنی حسین نہ ہے جتنی محمد دی اکھ وچ حسن ہے. حضرت علی کو پوچھا گیا حضرت ذرا دسوا حضور علیہ الصلوۃ والسلام دے پلکاں مبارک کیویں ہن؟ فرمایا کان رسول اللہ احدب الاشفار، پیغمبر دے پلکاں مبارک ذرا ہلکا لمبا کچھ پتلیاں ہن. فرمایا حضور دے ابرو کیویں ہن؟ فرمایا کان رسول اللہ ازج الحواجب سوابق من غیر قرن بینہما عرق یدرہ الغضب، حضور علیہ الصلوۃ والسلام دے ابرو بھرے ہوئے ذرا لمبے، درمیان میں جگہ خالی، جن میں محبوب کو غصہ اندہ رگ ابھرتے نظرم دی ہے. حضرت علی کرم اللہ وجہ کو پوچھا گئے حضور دی نک مبارک کیویں ہے؟ سارے آکھو چا سبحان اللہ. فرمایا کان رسول اللہ اکن العدنین لہو نور یالو، اج بشر تے نور دا جھگڑا بھی مٹا چھوڑ. میرے نبی دی ذات بشر ہے، میرے محبوب دی صفت نور ہے. میلاد دا جلسہ کرتے حضور دی جھوٹی نسبت کر رہی تھے انا کے حضور فرمے دین آنا نور من نور اللہ، کہ میں اللہ دے نور دا ایک ٹکڑا ہاں. نہ قرآن دا اعلان برسرے میدان منن والا مسلمان جرا عقیدہ رکھے راضی ہوتے رحمان. قرآن دا اعلان قل ہو اللہ احد. سارے بلند آواز نال پڑھو چا، بلند آواز نال، بلند آواز نال پڑھو چا. قل ہو اللہ احد، احدوں کو اکھیں دن جندے ٹکڑے نہیں تھی سکتے. قرآن دا اعلان قل ہو اللہ احد، اللہ دے کوئی حصے نہیں، اللہ دے کوئی ٹکڑے نہیں. اناد کے نبی اللہ دے نور دا ٹکڑا ہے. میں نبی کو نور منے دا. حضور فرمائے اللہم اجعل فوقی نورا، تحتی نورا، امامی نورا، خلفی نورا، یمینی نورا، شمالی نورا، اللہم اجعل لی نورا، اللہم اجعلنی نورا. حضور علیہ الصلوۃ والسلام نے دعا فرمائیے میں پیغمبر کو نور منے دا، لیکن اللہ دے وجود دا، اللہ دی ذات دا ٹکڑا نہیں منے دا. آسمان تے زمین دی طرف نگاہ اٹھا، سورج تے چاندر دے اندر بھی نور ہے. سورج دی روشنائی دن کو نظر رمدی ہے، رات کو نہیں. چاندر دی روشنائی رات کو ہے، دن کو نہیں. میرے محبوب دی نبوت والی روشنائی دن کو بھی چمک دی کھڑی ہے، رات کو بھی چمک دی کھڑی. قرآن نے ایک کو منیر آکھے، بے کو سراج آکھے، محبوب کو سراج منیر آکھے. فرمایا کہیں دی روشنائی دن کو ہو سے رات کو نہ ہو سے، کہیں دی روشنائی رات کو ہو سے دن کو نہ ہو سے. محبوب دی نبوت دی روشنائی دن تے رات کو جگمگا رہی ہو سے. حضور علیہ الصلوۃ والسلام کو نور من، لیکن ایویں نہ نور من. پیغمبر دی ذات انسان ہے. اب تو پیغمبر دی ذات یہ کوئی نبی دی توہین کہنی. یہ پیغمبر دی ذات کو انسان نہ منے سی تے آکھے پیغمبر دی ذات خالی نور ہے، جویں جبریل تے میکائیل ہے. نور دا ابا نہیں، میرے محبوب دا ابا حضرت عبداللہ. نور دی اما نہیں، میرے پیغمبر دی اما حضرت آمنہ. نور دی مرضعات دایا نہیں، میرے محبوب دی دایا حضرت حلیمہ. نور دے پوتر نہیں، میرے محبوب دے بیٹے قاسم، عبداللہ، ابراہیم. نور دا دھیری نہیں، میرے محبوب دیا 4 دھیری حضرت رقیہ، زینب، ام کلثوم، فاطمہ. نبی دیا دھیری کتنی ہیں؟ بلند آواز نہ لکھو چا، ذرا ذوق نہ لاکھ چا. نبی دی یہ سیرت ہے کہ نبی دے پورے خاندان دا تذکرہ تھی وے. اگر تیری ایک بیٹی دی نسبت تیری طرف کوئی نہ کرے، تیرے دل دے اندر ازار تھی دے. تو اپنی تلوار چاہیے، چاقو چاہیے کہ دھی میری ہے،
نسبت میری طرف نہیں کرے گا کہ محبوب دے تے دھیری دا انکار تھی وے قیامت والے دن جہنم دا ایندھن بنایا ویس. حضرت زینب بھی محبوب دی بیٹی ہے, حضرت ام کلثوم بھی محبوب دی بیٹی ہے, رقیہ بھی محبوب دی بیٹی ہے. نبی دے دھیری کتنی ہیں؟ نور دے چاچا نہیں, میرے نبی دے دا چاچے. نور دیا پھوپھیاں نہیں, میرے نبی دے چھی پھوپھیاں. معلوم تھی دے نبی انسان ہے, لیکن تین جا عام انسان نہیں. تو اگر سو منجے وضو ٹوٹ ویندے, محبوب نیندر کرے وضو نہیں ٹوٹدا. نبی آلہ ہے. آکو چا نبی بلند آواز نہ رکھو سارا نبی. میں نبی دی شان منے دا, میں نبی دی عزت منے دا, عظمت منے دا, میں نبی دا مقام منے دا. میرے نبی مکہ آوے مکرمہ بنویں دے, میرا محمد مدینے آوے منورہ بنویں دے. محبوب گفتگو کرے حدیث بنویں دیے, میرا پیغمبر شادی کرے ام المؤمنین بنویں دیے. پیغمبر دے چہرے کو دیکھ تے کلمہ پڑھے محمد دا صحابی بنویں دے. پیغمبر دے جھنڈے تلے آوے غازی بنویں دے. پیغمبر نال قرآن پڑھے قاری بنویں دے. محمد دی غلامی وچ 5 وقت نماز پڑھے نمازی بنویں دے. میرے محمد دا شان اتنی بلند ہے, محبوب براق تے سواری کرے معراج بنویں دے. محمد مکہ چھوڑتے ہجرت کرتے مدینے آوے ہجرت بنویں دیے. میرا پیغمبر ناراض تھی وے جہنم پرک ویں دیے. محمد مسکرا پوے جنت دے دروازے کھل وے تے. بڑے زور دے نعرہ لاتے واہ وے ڈیرا نعرہ تکبیر. کوئی تو تھی وے شرک دا اندھیرا, شرک ڈان توحید دا نعرہ بلند. بلند آواز نال نعرہ لو نعرہ تکبیر. سارا ایمان ہے سارا پیغمبر آلہ, بولو چا سارا پیغمبر. اجل تو تقریراں ڈھیر تھی سن, میں تو صرف شرکت واسطے آیا. دعا کر اللہ شریک ہون قبول چا فرماوے. ربیع الاول دا مہینہ میلاد دا جلسہ, نبی دی ولادت پیدائش دا پروگرام. میرے نبی پیدا تھے, آپ چا سارا محبوب پیدا. یہ تقریر اینا کے آگے آیا ہے تے جایا کہ نہیں, ادھر اے ہدایت ہے. لیکن نبی دی پیدائش بھی بڑی عجیب ہے. میرا پیغمبر جڑے ویلے مکہ دے اندر تشریف گھننا ہے کہا ختم تھی گئے. مکہ دے گلیاں دے اندر خوشبو دی مہک بھی نظر رمدی ہے. حضور جڑے ویلے مکہ دے اندر تشریف گھننا ہے, حضرت حلیمہ دے بکریاں دے تھن کھیر نال بھریج گن. حضرت حلیمہ فرمیں دی میرے قبیلے دے اندر خیر و برکت آ گئی ہے. ڈیرہ دے مسلمانوں, حضرت حلیمہ دی بیٹی شیمہ جڑے ویلے بکریاں چراون ویندی ہے, حلیمہ کہندی ہے پتر خیال کریں اس سونے لال کو نال گھدی ویندی, سورج دی گرمی تے تپشوں سے اندا خیال کریں. شیمہ کہندی ہے اماں میں تے کو عجیب چیز نہ سنا وا, جدا میں ونجا میں سورج دی دھوپ کو دیکھ دیا تے جدا اپنے بھیرا محمد کو نال گھن ونجا جھوڑ سایہ کرتے آویں. شیمہ کہندی اماں یہ کنو بھی وقت گال کر رہا, جدا میں ونجا بکریاں دے سر تلے ہوں دن, بکریاں گھا کو دیکھ دین, بکریاں چر دین. جدا اپنے بھیرا محبوب محمد کو نال گھن ونجا بکریاں تلے نہیں دیکھ دیا, بکریاں محمد دا چہرہ دیکھ دی. تو کہیں دی دیوبندی دے دل وچ محبوب دی محبت عظمت نہیں, درخواستی کھلے لفظے دے اندر رکھیں دے. میرے محبوب نال تا پتھرے کو پیار رہا, میرے محبوب نال درختیں کو پیار رہا. حضرت سلیمان دا معجزہ سنی کہ تخت ہوا تک اڑدا ہا, ہوا دے اندر تخت اڑدا ہا چلدا ہا. لیکن حضرت سلیمان دا معجزہ ہوا تک. میرا محبوب جڑے ویلے براق تے سوار تھے, ستے آسمانے کو لتار تے اگی تے چلی گئی. حضرت عیسیٰ علیہ السلام دا معجزہ کہ مردے تے کھڑے تھی کیا کہنے قم باذن اللہ, مردہ کھڑا تھی گے. لیکن میرے محبوب دا معجزہ کہ جائے کھجور دے تنے نال ٹیک لاتے کھڑ دے ہن, جڑے ویلے محبوب کھجور دے تنے کنو جدا تھے, لکڑی بھی محمد دے عشق وچ روندی کھڑی. حضور علیہ السلام ایک دفعہ ایک پہاڑ تے تشریف گئے, پھر پہاڑ ہلن لگے. میرے پیغمبر نے فرمایا اسکن یا سبیر فانما علیک نبی و صدیق و شہیدان. فرمایا ہلنا حرکت نہ کر, زلزلے وچ نہ آ, دیکھو پتہ نہیں تیرے تے کون ہے, نبی صدیق ہے دو شہید ہیں. علماء نے لکھے پہاڑ نے زبان حال نہ لا کے محبوب میرے اندر زلزلہ کہنی,
میں تا اج جھومدا پیا کہ اج تک میرے اتے ایہو جی ذات نہیں آئی جڑی ساری کائنات دی سردار ہوے. حضور علیہ الصلوۃ والسلام دا شان عجیب ہے. خیر میں ایک حدیث تے اپنی گال ختم کرے سا. حضرت علی کرم اللہ وجہ کنو پوچھا گے پیغمبر دی نک مبارک کیویں ہے؟ فرمایا اقن العرنین لہو نور یعلو. جڑے ویلے اسا پرے کنو اوہا پیغمبر دے چہرے تے نگاہ سٹوں ہا صحابہ فرمیندے اسا نگاہ سٹیں دے ہا سے آپ دی نک مبارک ہلکی لمبی ہلکی پتلی زیادہ پتلی نہ. صحابہ فرمیندے دور کنو نگاہ سٹوں ہا پیغمبر دی نک مبارک کنو نور دی لاٹ نظر آندی ہے. حضرت علی رضی اللہ عنہ کو پوچھا کہ پیغمبر دے وال مبارک زلف مبارک کیویں؟ فرمایا لیس بالجاد القطۃ ولا بالسبت وکان جادا رجلا. سارے آکھو سبحان اللہ. رسول اللہ دی حدیث پر سا تیرے سارے ٹوڑے کو قربان کرا محمد ایک نورانی جملے تے. حضور علیہ الصلوۃ والسلام دا صحابی علی مرتضیٰ 12 ربیع الاول دی تاریخ یاد رکھ. ربیع الاول دا مہینہ یاد رکھ. یہ مہینے دے اندر جتھا میرے نبی دی ولادت ہے اتھا میرے نبی دی وفات ہے. جتھا نبی دی وفات ہے اتھا نبی تے صدیق دی ہجرت ہے. ربیع الاول دے مہینے دے اندر محمد دی سیرت بیان کریں دی. پیغمبر دی پیدائش بیان کر. پیغمبر دی سیرت بیان کریں دی. سیرت دا حق بغیر ابو بکر دی ہجرت دے واقعے دے مکمل نہیں تھی سکتا. اور اتنے ہی گال عرض کر چھڑے دا بعد کہیں دن دے بندی اہل بیت دا شان نہیں منے دے. میں اہل بیت دا شان منے دا. علی مرتضیٰ کو بی بی بطول دا شوہر جوہر گوہر ندر بہادر جی قدر فاتح خیبر امام الائمہ امام الاولیاء بہادریں دا سردار شیر جرار صاحب ذوالفقار حیدر کرار منے دا. جتھا علی مرتضیٰ حیدر کرار رب کعبہ دی قسم اٹھاتے اکھیں دا زمین و آسمان گواہ ہے. خدا دا قرآن گواہ ہے. نبی دا فرمان گواہ ہے. جتھا علی مرتضیٰ حیدر کرار اتھا ابو بکر علی دا بھی سردار ہے. سادہ ایمان نبی پاک ہے. آخو چاہ نبی کھولے کیوں اکھیں دو بلند آواز نال آخو نبی. جہے نبی نال جڑ دے گے او صحابہ بھی جنہیں رفاقت نبی نال کیتی او نبی دا بیویاں بھی نبی دا مسلح بھی محبوب دا منبر بھی میرے پیغمبر دا محراب بھی رسول اللہ دا روضہ بھی روضے میں سمن والا ابو بکر عمر بھی. تیری میری جنت دا فیصلہ تھی سے اتنا فیصلہ مسجد نبی دے اندر ون سے دیکھ لکھا کھڑے ما بین ممبری و بیتی ما بین ممبری و حجرتی ما بین ممبری و روضتی روضت من ریاض الجنہ. حضور فرمائے میرے ممبر کنو گھنتے عائشہ دے حجرے تک درمیان دا سارا ٹکڑا جنت دا ٹکڑا ہے. محدثین نے لکھے جنت دا ٹکڑا ہی تھی اتارے آگے جی میں جنت خدا دی رحمت وسطی کھڑی ہے ایویں محمد دے روضے تے بھی اللہ دی رحمت وسطی کھڑی. حدیث دے اندر ہم دے 70,000 فرشتہ روزانہ محبوب دے روضے تے صلاۃ و سلام پڑھن ہم دے شام کو چلیا ویندے. فرمایا پیا 70,000 فرشتہ ہم دے. حضور نے فرمایا قیامت تک یہ سلسلہ چلتا رہے ویسے پہلے فرشتے کو بل آون دا موقع نہ مل سے. معلوم تھی دے کہ پیغمبر دی شان آلہ ہے. اب چاہ پیغمبر دی شان میرا پیغمبر حسینے وچوں آسن نے جمیلے وچوں اجمل لے کاملے وچوں اکمل لے متقیے وچوں اتقائے. میرا پیغمبر راہبر رہنمائے. دین کو دیکھو شمس الضحائے رات کو دیکھو بدر الدجائے کائنات دیکھو خیر البرائے انبیاء نے دیکھو محبوب خدائے قیامت دے نقشے میں دیکھو شافع یوم جزائے. امت دے اندر دیکھو امت دا با وفائے اور امت کو دیکھو تو امت دا ہر فرد میرے محمد تے فدا ہے. میں تساں کون پوچھدا تساں نبی دی توہین برداشت کر سکدو؟ رسول اللہ دی توہین برداشت کر سکدو؟ حضور دی نبوت دی توہین برداشت کر سکدو؟ جڑے ویلے قادیان کنو کھڑا تھے نبی دی امت مقابلے وچ آ گئی. کہیں آ کے رسول ہے اساں کے فضول ہے کہیں آ کے نبی ہے اساں کے غبی ہے کہیں آ کے اے بروزی ہے اساں کے وڈا موزی ہے کہیں آ کے ذلی ہے اساں کے وڈا شیخ چلی ہے. آ کے سچا ہے سچا نہیں کچا ہے. آ کے اچھا ہے اچھا نہیں بلکہ بالکل بیکار تے نکما ہے. سادہ نبی آلہ اگجا سادہ نبی. میں نبی دی صورت نقشہ کا بیان کریں دا خدا تے کو پیغمبر دے جمال کمال سنن دی توفیق عطا فرما. ذرا سارے قریب تا
علماء دیوبند دے نیڑے تا بے علماء حق دے نیڑے بے تے کو پتہ چل سے کہ سارے علماء اور اکابر دے اندر رسول اللہ دی محبت کیوں ہے. حضور فرمائے جب مسجد نبی میں 40 نمازاں پڑھے من صلی فی مسجدی ھذا 40 صلاۃ کتبت لہ براءۃ من النفاق والنار والعذاب. حضور فرمائے جب 40 نمازاں مسجد نبی میں پڑھ سے اخلاص نال خدا جہنم کنو آزاد کر دے سے عذاب کنو آزاد کر دے سے نفاق کنو آزاد کر دے سے. 40 نمازاں لیکن او حسین احمد مدنی رحمہ اللہ کو دیکھ کہ جینے 17 سال محمد دے روضے تلے بیٹھے محمد دی حدیث پڑھائی. 1 سال 2 سال نہیں 17 سال. اور حضرت مدنی رحمہ اللہ ابا کنو حسن نال اما کنو حسین نال سادات گھرانے تے خاندان دا. ذرا توجہ کر حضرت انور شاہ سار کشمیری سارے کو رحمہ اللہ سارے کو اللہ نے علماء بھی ایسے دیتے. ایک دفعہ حضرت انور شاہ رحمہ اللہ دارالعلوم دیوبند کتب خانے دے قریب گئے. ہن وہ کتب خانے کو بنتے دیکھو 2.5 لاکھ دین دی کتاب موجود ہے کتب خانے دے اندر 2.5 لاکھ. حضرت انور شاہ رحمہ اللہ میں گزرے فرمایا کتب خانے دے اندر کتنی کتابیں؟ حضرت 16,000 کتابیں. حضرت انور شاہ رحمہ اللہ نے فرمایا دیوبندی علماء فکر نہ کرا ہے اگر انگریز سارے کتابیں کو جلا چھوڑے دریا برد کر چھوڑے پریشان نہ تھیوا ہے 16,000 کتاب انور شاہ دے سینے میں موجود ہے. اور حضرت انور شاہ رحمہ اللہ فرمائے دے ہن 28 سال میں جائیں کتاب کو دیکھ گنا ایک دفعہ فرمایا اوندا حاشیہ میرے دماغ میں 28 سال محفوظ رکھتے. خدا نے تو کو ایسے عالم لیتے ہوں تو الحمدللہ جرا عالم آوے جبا ہے کبا ہے بڑا وقار ہے بڑا ٹھاٹ ہے نعرے ہیں دھوم دھام ہے. حضرت انور شاہ کشمیری رحمہ اللہ دار الحدیث حدیث پڑھے دے بیٹھے آپ سبحان اللہ. معمولی لباس ہلکی جی ٹوپی کھدر دی ٹوپی ہلکا جا معمولی لباس معمولی جا پجامہ مختصر جا وجود. تفسیر مینار والا علامہ رشید جامعہ ازہر دا بہت بڑا عالم جہنے تفسیر مینار لکھی ہندوستان دے اندر مدارس دا معائنہ کرنا ہے دیکھنا ہے علماء کوئی تھے موجود ہوں میں انہیں مکالمہ گفتگو کر رہا بڑا پریشان حیران واپس تھی ون لگے کہ ہند دے اندر تا کوئی مدرسہ نہیں کوئی عالم نہیں. آخر بعد نے ان کی رہنمائی کی ہے کہ دار العلوم بہت بڑا مدرسہ ہے ذرا یہی بنو دار العلوم دے اندر ہے. حضرت انور شاہ کشمیری رحمہ اللہ ترمذی دا درس دے رہے ہیں درس دے اندر آتے بہے حضرت انور شاہ رحمہ اللہ نے ایک حدیث پڑھی فرمایا اے حدیث بخاری وچ ہی ہے مسلم وچ ہی ہے ابو داؤد وچ دے الفاظ ہی ہیں نسائی وچ ہی ہیں ابن ماجہ وچ ہی ہے طحاوی وچ ہی ہے مصنف عبد الرزاق مصنف ابن ابی شیبہ دے اندر دے الفاظ ہی ہیں. حضرت نے اسماء الرجال نال ہر راوی تے گفتگو کیتی ہے. او علامہ رشید جرا بیٹھے کھڑا تھی گئے ادب اللہ درت بلاد العرب والعجم واللہ ما رأیت مثلک عالما متبحرا انت متبحر انت مجتہد الوقت. اللہ کی قسم میں عرب تے عجم دے شہر دا سفر کیتے لیکن انور شاہ تیجا میں نے متبحر عالم کہیں کو نہیں دیکھا. اور حضرت انور شاہ رحمہ اللہ کو آکھن لگے ایسا بہت تنخواہ دے سوں بہت رقم دے سوں بہت پیسہ دے سوں سارے نال جلو. حضرت انور شاہ رحمہ اللہ نے فرمایا نہیں میں ہی چٹائی تے بیٹھے محمد دی ایویں سادگی نال حدیث پڑھیندا رہے. حضرت انور شاہ رحمہ اللہ ایک دفعہ ملتان دے اندر تشریف گھنا ہے ایک ہندو نے ڈٹھا ہندو نے آخیا مولانا آپ کا نام؟ فرمایا انور شاہ محمد انور. فرمایا تمہارے والد کا نام معظم شاہ کتوں آئے ہو؟ دار العلوم دیوبند کنو. کیڑے ویندے پیو؟ خانگڑھ. کیوں؟ تبلیغی جلسہ اصلاحی سیرت النبی دا پروگرام. حضرت کھڑن حضرت دے چہرے دے دیکھتے آکھس انور شاہ تیرے چہرے دے انوارات نے میں کو سبق دیتے کہ آج تو میں کو جنت والے رستے دا ٹکٹ دے. حضرت فرمائے خیر آکھس شاہ میں نے تیرے چہرے دی طرف ڈٹھے تیرے چہرے دی نورانیت کو ڈٹھے میرے دل دے اندر ایک خیال پختہ پیدا تھے کہ اگر این سید دے چہرے وچ اتنی نورانیت ہے پتہ نہیں ان دے نانے محمد دے چہرے وچ کتنی نورانیت ہو.
سارے علماء ہوئے ہیں اذا رؤوا ذکر اللہ جے ویلے انہیں دا چہرہ ڈٹھا ویندا اللہ یاد آویندا ہن بھی تو مکے تے مدینے ون خدا تے کو مکے تے مدینے گھن ونجے ہولے امین کھائی تھی ضرورت رہن ڈاڈی ضرورت ہے خدا تو ہاں کو مکے تے مدینے دا دفن عطا فرما مکہ مکرمہ بنو حاجی امداد اللہ مہاجر مکی رحمہ اللہ مولانا حبیب اللہ لاہوری حضرت خدیجہ دے قدمے میں چھتے پہ مدینہ منورہ بنو مولانا بدر عالم مولانا عبد الغفور مدنی حضرت عثمان دے پہلو میں چھتے پہ قاری محمد گھوٹی والے حضرت تھانوی دے خلیفہ حضرت فاطمہ دے قدمے میں چھتے پہ مولانا خلیل احمد امبیٹوی فرزند رسول حضرت ابراہیم دے قدمے دے اندر چھتے پہ میرا ایمان ہے جن دی نسبت نبی دے دین نال حدیث نال قرآن نال جڑتی گئی ہے اللہ کو مرتبہ عطا فرمیندا میں عرض تا کریں دا ساڈا نبی اعلیٰ بولو تا ساڈا نبی میں ایک حدیث سے کھڑا مختصری حدیث کو پرساں حضرت علی کرم اللہ وجہہ کو پوچھا گے حضرت سوہا حضور علیہ الصلوۃ والسلام دی پیشانی مبارک میں ہے فرمایا کان رسول اللہ واسع الجبین پیغمبر دی پیشانی مبارک کشادہ اور کھلی ہے حضرت علی رضی اللہ عنہ کو پوچھا گے حضور دے دند مبارک میں ہیں فرمایا کان رسول اللہ مفلج الاسنان پیغمبر دے دند مبارک وچ کچھ کشادگی ہے حضرت علی فرمیندے تیرے وچ ہلکی جی گلئی ہے چہرہ پورا گول ہوے پورا لمبا ہوے حسن نہیں ہوندا کامل حسن ہی دے اندر ہے کہ ہلکی جی گلئی ہوے اور نبی جہاں اللہ نے کہیں کو حسین نہیں بنایا میں نہیں فیصلہ کریں دا میرے نبی نے فرمایا حسان جی نبی آخر الزمان فرمایا ذرا ممبر تے کھڑے تھی تے میری تعریف کر حضرت حسان ممبر تے چڑھ گئے سنو ڈیرے اسماعیل خادم مسلمان حضرت حسان دی زبانیں حضور علیہ الصلوۃ والسلام بیٹھے فرمایا لولا ما کان شمس ولا قمر لولا ما کان شمس ولا قمر ولا نهار ولا ليل لمحتلم لولا ما كان فرض ولا سنن ولا صيام ولا حج الى حرمي لولا ما كانت الدنيا باجمعها ولا نبات ولا شيء من النعم حضرت حسان بیان پہ کریں دن محبوب اگر تیرا وجود نہ ہوئے ہا آسمان کو بلندی نہ ملے ہا محبوب اگر تیرا وجود نہ ہوئے ہا زمین کو پستی نہ ملے ہا محمد اگر تیرا وجود نہ ہوئے ہا سورج کو چمک نہ ملے ہا محبوب اگر تیرا وجود نہ ہوئے ہا چندر کو تابانی نہ ملے ہا محبوب اگر تیرا وجود نہ ہوئے ہا ستارے کو دمکتے چمک نہ ملے ہا محبوب اگر تیرا وجود نہ ہوئے ہا اے ہوا نہ ہوئے ہا فضا نہ ہوئے ہا درخت نہ ہو منہا پہاڑ نہ ہو منہا محمد اگر تیرا وجود نہ ہوئے ہا ساکو پنج نمازہ نہ ملن ہا رمضان دے روزے نہ ملن ہا بیت اللہ دا حج نہ ملے ہا محبوب معلوم تھی دے کہ اللہ نے تیری وجہ کنو ساری کائنات کو بڑھائے یہ کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے جانور پیدا کروں تیری بقا کے واسطے چاند سورج اور ستارے ہیں تیری ضیا کے واسطے یہ سارا جہاں تیرے لیے مگر بندہ تو ہے ایک خدا کے واسطے عبادت کہیں دیئے بلند آواز نہ رکھو اے نبی دی سیرت عبادت کہیں دیئے حضرت لاہوری رحمت اللہ علیہ نے فرمایا اگر ایک آدمی بھجا دھرکدا ہوئے میرا ایک پیر پیدانتے ہوئے ایک پیر تلے ہوئے گاٹ جھنڈی دے چکا ہوئے انجن وسل دے چکا ہوئے گاڑی چلن والی ہوئے ایک آدمی میں کو آتے آکے لاہوری قرآن دا خلاصہ رسا فرمایا ترے لفظیں میں قرآن دا خلاصہ رسے سا خدا کو عبادت نال راضی کر مصطفیٰ کو اطاعت نال راضی کر خلق خدا کو خدمت ترے لفظ یہ قرآن دا خلاصہ ہے یہ سیرت دا خلاصہ ہے عبادت خدا دی اب بتا عبادت اطاعت مصطفیٰ دی خدمت خلق خدا دی خدا بخشن تے آوے تھوڑے دے عمل تے بھی بخش رہن دے بخاری تے مسلم دی روایت حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا گناہگار بدکار سیاکار غلطکار فاسقہ فاجرہ گناہگارہ بدکارہ اپنے گھر کنو باہر نکتی ہے توبہ دی سچی نیت کرتے حضور فرمایا جے ویلے کھو دے نیڑے آئیے کتے دا بچہ تڑپدا پہ بلکدا پہ ہتھ پیر مرےدا پہ سسکدا پہ مٹی چٹیندا پہ فرمایا دے دل دے اندر رحم مانگے کچھ ہوے ول بھی رب دی مخلوق تا ہے انہیں اپنے موزے کو لاتے اپنے بوچھن کو لاتے بوچھن نال موزے کو بدھے کھو دے اندر موزے کو سٹے کھو کو پانی کو کڈھے کتے دے تڑپ دے ہوئے بچے دے منہ وچ پانی کو سٹے میرے پیغمبر دا ارشاد ہے
تڑپتے ہوئے کتے دے بچے کو فرشتے ہوش ہے، اللہ دی رحمت کو عرش تے جوش ہے. خدا نے ایک عمل دے بدلے اندے سارے گناہ معاف کرتے ان کو جنت ٹکٹ عطا فرما. لیکن ڈردا بھی رہے کہ خدا قہار ہے. حضور فرمائے میں معراج دی رات ان عورت کو جہنم دے اندر تڑپدا ڈٹھے، چیخدا ڈٹھے، جینے بلی کو بدا ہا کھاون پیون نہ دتا ہا، بلی تڑپ تڑپتے مر گئی ہے. اج تک کو جہنم دے اندر دی سزا بھگتیں دی پیے. اج تک انسان کو قتل کریں دے، پیغمبر دی سیرت سنن آیا بیٹھی، دعا کریں دا اللہ محبوب دی سیرت تے سا کو عمل دی توفیق عطا فرما. دنیا کہیں دیئے دین تلوار نہ لے. حضور فرمائے فتحت المدینہ بالاخلاق، دین تلوار نہ نہیں آیا، دین محمد دے پیار نال، دین پیغمبر دے اخلاق نہ لے. ایک واقعہ عرض کر رہا، حضور علیہ السلام دے اخلاق بھی عجیب ہیں. میرے پیغمبر حضور علیہ السلام بیٹھن، حاتم تئی دی دھی آئیے. حضور نے فرمایا بلال ذرا رومال گھنتے ہیں دے پردے کو سنبھال. حضرت بلال صحابہ فرمائے دے حضرت حاتم تئی دی دھی ہے، کافر دی دھی. حضور فرمایا دھی ہے تو نہیں کافر دی ہوئے. حضور فرمایا میں پردہ لہا میں نہیں آیا، محمد پردہ سٹن ہے. حضور فرمایا دے سر تے پردہ سٹ. پیغمبر نے اخلاق دکھائے. یہ حاتم تئی دی دھی جری کفر دے اندر ہے، واپس کیے اپنے کنبے تے قبیلے کو سڈیس. آگے آؤ جے انکار کٹھے کیتا ہا سے تا اج محمد دی نبوت دا اقرار بھی کٹھے کرو. میں محمد دے اخلاق دیکھتے آیا، معلوم تھیندے کہ وہ اللہ دا نبی برحق ہے، وہ اللہ دا رسول سچا. حضرت علی رضی اللہ عنہ کو پوچھا گے حضرت دسوہا حضور دا سینہ مبارک کی میہا. حضرت علی فرمیدن کان رسول اللہ وسیع صدر، دنیا میں کہیں دا سینہ اتنی فراخ نہ ہا جتنی میرے محمد دا سینہ فراخ. ایک روایت ہے حضور علیہ السلام عید دی ویندے پن دو یتیم بچے انہیں میں جو ہیکتا ہوں میں وڈا ہے یا چھوٹا ہے. حضور یتیم دے قریب گئے ان دی کیفیت لٹھیے نے روندا کھڑے. حضور علیہ السلام نے فرمایا پتر خیر اگر محبوب اگر آج میرا ابا ہو بے ہا بازار کرو میرے واسطے عمدہ سونے کپڑے گھنا وے ہا. آج میری اما ہو بے ہا میرے کو غسل دے وے ہا، میرے کو سرما لوا وے ہا، میرے کو عطر تو خوشبو لوا وے ہا. محبوب میں یتیمہ اے امیریں دی اولاد ہے جرے کپڑے پاتی کھڑن، سرما لاتی کھڑن، خوشبو لاتی کھڑن، خوش تھی دے کھڑن. میرے پیغمبر قریب تھے، فرمایا پتر محمد دی انگلی چپکڑ. حضور علیہ السلام دی انگلی پکڑی ہے. پیغمبر تشریف گن گن فرمایا میری حمیرہ محبوبہ حبیبہ رفیقہ عائشہ جی محبوب. فرمایا اگر جنت دا نقد ٹکٹ گھننا ہے تا اج این روندے ہوئے یتیم کو کھلا چا، اج غسل کرا، ان کپڑے پوائیں کو سرما پوائیں کو خوشبو لوا. حضور علیہ السلام نے ایک عجیب جملہ فرمایا. فرمایا پتر غمگین نہ تھی، پریشان نہ تھی. اگر تیرا ابا تے اما کہنی ان محمد ابوک و عائشہ امک، محمد تیرا ابا ہے، عائشہ تیری اما ہے. حدیث دے اندر ہم دے حضرت عائشہ نے غسل لیتے، کپڑے پوائن، سرما لاتے. پتر آگے یتیم بچہ ہے حضور دے سامنے مسکریندا پہ کھلدا پہ. میرے پیغمبر نے فرمایا پتر اگر اج تیرا ابا ہو بے ہا تو کیا کر رہا؟ سنو ڈیرے اسماعیل خان دا مسلمان میرے پیغمبر دے اخلاق. وہ کہندے حضرت اگر اج میرا ابا ہو گیا میرے کو مونڈے تے چاہتے عیدگاہ گھن ونجے ہا. حضور فرمائے پتر اج تیرا ابا محمد ہے، اج محمد دے کندھے تے سوار تھی. میرا ایمان ہے جرا محمد دے کندھے تے سوار تھے اے بھی شان پا گئے، جن دے کندھے تے محمد سوار تھے او بھی شان پا گئے. ہی واسطے عقیدہ ہے سارا میں اپنا عقیدہ بیان کریں دا سیرت دا حصہ ہے کہ حضرت ابو بکر خلیفہ بلا فصل ہے. آنکھو چاہ حضرت ابو بکر خلیفہ، زور نہ لاچا دو نہ لاچا حضرت ابو بکر خلیفہ. میں نہیں اکھیں دا اللہ دا بیان کردہ عقیدہ میرے اللہ دا اعلان محمد الرسول اللہ. توجہ کر والذین ماہو ابو بکر اشداء علی الکفار عمر رحماء بینہم عثمان تراہم رکعا سجدا علی یبتغون فضلا من اللہ ورضوانا. نبی دا ہر صحابی قرآن کہندے پہلا نمبر ابو بکر دا، دوجا نمبر عمر دا، تیجا نمبر عثمان دا، چوتھا نمبر علی دا. آنکھو چاہ بے شک یہ عقیدہ سارا ہے، یہ عقیدہ قرآن بیان کریں دے. میرے پیغمبر دا اعلان سن
हुजूर फरमाए खैरुल कुरून करनी, करनी दे कितनी हर्फ हैं? करनी कितनी हैं? 4। कितनी हैं? आखो जा बेड़ा पार, कितनी हर्फ हैं? काफ सिद्दीक, रा फारूक, नून उस्मान, या अली। खैरुल कुरून करनी, हुजूर फरमाए मेरे चारे यारें दा जमाना बेहतर जमाना है, तरतीब दे सही है। और तो पूरी हदीस सुना छोड़ा, आलिम भी हदीस बयान करें दे। हुजूर फरमाए अना मदीनतुल इल्म व अलीयुन बाबुहा, मैं इल्म दा शहर ना और हजरत अली इल्म दा दरवाजा है, मेरा ईमान है। लेकिन हदीस पूरी बयान कर, मेरे पैगंबर फरमाए अना मदीनतुल इल्म व अबू बकर असासुहा, अना मदीनतुल इल्म व उमर जिदारुहा, अना मदीनतुल इल्म व उस्मान सक़्फ़ुहा, अना मदीनतुल इल्म व अलीयुन बाबुहा। फरमाया मैं इल्म दा शहर रहा, अबू बकर बुनियाद है, उमर दीवारे, उस्मान छत है, अली दरवाजा है। पहले बुनियाद होंदी है, वाल दीवार होंदी है, वाल छत होंदी है, वाल दरवाजा होंदे। इशारा कीते पहले सिद्दीक है, वाल फारूक है, वाल उस्मान है, वाल हैदर कर्रार है। सारा ईमान है चारे खलीफे बरहक, आपको चारे खुलफा। लेकिन अबू बकर सारे सहाबा दा सरदार, अबू बकर सारे सहाबा दा मुईने मोहम्मद। माशाअल्लाह, सारा ईमान नबी दा हर सहाबी पाक, आप नबी दा हर सहाबी। और या रसूलुल्लाह दी सीरत है, मेरे पैगंबर दी सीरत अजीब, मेरे पैगंबर दी सूरत भी अजीब है। हजरत अली करमल्लाहु वजहा को पूछा गए हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे बदन मुबारक ते वाल भी हन? फरमाया कान रसूलुल्लाह अजरत, मेरे पैगंबर दे बदन मुबारक ते ज्यादा वाल ना हन, हल्के जे। हजरत अली को पूछे हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे उंगलियां मुबारक किवें हन? फरमाया कान रसूलुल्लाह साइल अल अतराफ, मेरे पैगंबर दे उंगलियां हल्कियां ज लंबियां हन, पैगंबर दे उंगलियां दे अंदर भी हुस्न है। इमाम से हजरत हसन तरफ के व आसन मिन कलम तरकत तो ऐनी व अजमल मिन कलम तलद निसाउ खुलक्त मुबर्राम मिन कुल्ल ऐबिन कअन्नका कद खुलिक्त कमा तशाउ। अल्लाह ने अपने महबूब को जिस वेले सदे, जिब्रील भेजे, मिकाइल भेजे, बुराक भेजिए, 70,000 फरिश्ते भेजन, जन्नत दा थाल भेजे, जन्नत दा पानी भेजे, जहन्नम दे दरवाजे बंद करवाए, कबर दा अजाब खत्म करवाए, जन्नत को सिंगारे आगे, जन्नत को संवारे आगे, जन्नत को मुरस्सात मुज़य्यन किता गे। हूरो गिलमान को आके अदब नाल बैते मोहम्मद ते दरूद पढ़ो। 1,24,000 अंबिया को आखे बैतुल मुकद्दस से जमा थी ते मेरे महबूब मोहम्मद दा इस्तकबाल करो। तू तो घर बैठे सड़ गिनती, जरा आशिक होंदे वो महबूब दे दरवाजे ते वेंदे, खुदा तक उथे वजन दी तौफीक अता फरमा। रसूलुल्लाह दे रौज़े ते वन, उथे वन करी ते आख अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह। असें ये भी मुनकिर कहन से जिस वेले इथे ही खड़ी था अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद, हुजूर फरमाए फरिश्तें दी डाक, फरिश्तें दी जमात तेरी डाक उथे पहुंचे से। जिस वेले उथा वन करी ते पहुंची, उथा आखेसी अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह। फरमाया उथा आखेसी, उथा महबूब सुनते जवाब देते दुआ दे। सारा ईमान है, सारा पैगंबर आला, बोलो चा सारा पैगंबर। बहु मुख्तसर करें दा हजरत अली को पूछा गए हुजूर दे कंधे मुबारक दे जोड़ किवें हन? फरमाया कान रसूलुल्लाह जलीलुल मुशाश वल कत दे, पैगंबर दे जोड़ मजबूत हन। हजरत अली को पूछा गए कंधे दे दरमियान दूरी कितनी है? फरमाया बुऐद मा बैन अल मनकबैन, दो कंधे दे दरमियान दूरी है। फरमाया बैनहुमा खातमुन नबुव्वा, हुजूर दे दो कंधे दे दरमियान मोहरे नबुव्वत है। शमाइल तिरमिज़ी विच कज़ीर अल हजला जिवें कबूतर दा अंडाई में मोहरे नबुव्वत उभरी होई। हुजूर ने एक दफा खुतबा दिते, फरमाया अगर कहीं ने मैं कनु इंतकाम ते बदला घेना होवे मैं तैयार हां। हदीस जमदे सहाबा हैरान, हुजूर को इंतकाम ते बदला? थोड़ी देर थी एक आराबी खड़ा थी गए, महबूब एक दफा तुम्हारे हाथ छड़ी है, मैं कुछ छड़ी बारी हावे, आज मैं बदला घिनना चाहता। साहबा रोवन लगन, साहबा के सारे महबूब को कुछ ना, जे बदला गिनती सारी जान हाजिर है। हुजूर फरमाए ना,
جڑے ویلے دعوی محمد تے کیتے بدلا بھی محمد آپ دے سی حدیث چمدے وہ آرابی کھڑے آخر نہ سائیں جڑے ویلے میں کو چھڑی ماری آوے میرے وجود تے میرے بدن تے قمیص کوئی نہ ہے قربان محبوب تیرے عدل تے تیری عدالت تے تیرے انصاف تے حدیث چمدے حضور نے میں قمیص مبارک لاتی ہے صحابہ دے چیخاں تے تھارا نکتن صحابہ فرمائے سارے محمد کو کچھ نہ حضور فرمائے نہ جڑے ویلے دعویٰ میرے ہوتے کیتے بدلا بھی میں آپ نے سا حدیث دے اندر ہم دے حضور نے قمیص لاتی ہے او عربی پر رکھ رہا ایویں اے آ کریں تے پچھو محبوب دے کمر مبارک کنڈ مبارک دے پچھو کھڑا تھی تے محمد دی مہر نبوت کو بوسا دے کی صحابہ مسکرے دے پن حضور مسکرے دے پن فرمایا بدلا تے انتقام دی گال ہے اکس کوئی نہ بہانہ ہیلا تلاش پہ کریں دا ہم میرا سینہ محمد نال مل ونجے تاکہ جہنم دی بھا حرام تھی حضرت عائشہ فرمیندی ہے حضور کہیں میرے جتی گنڈ گندے ہیں حضور علیہ الصلوۃ والسلام کہیں میرے اپنی قمیص مبارک اسی گندے ہیں میرا پیغمبر کہیں میرے بکری دا کھیر نکال گندا ہے حضور علیہ الصلوۃ والسلام کہیں میرے لکڑیاں جمع کر گندے ہیں میرا پیغمبر کہیں میرے بھا جلا گندا ہے حضور علیہ الصلوۃ والسلام کہیں میرے خود اٹا مل گندے ہیں حضور علیہ الصلوۃ والسلام کہیں میرے گھر وچ بہاری بھی دے گندے ہیں کو سبحان اللہ یہ ایک سنت تو ساوی ادا کرا ہے فجر گھر وچ بہاری دیوا ہے ٹھیک ہے ہاں دسا ہے نا جی دسی ہوئے دا تو ہر ویلے کھڑی ہو سے سنت ادا کر یہ خیال کرا ہے بس میں دے دیا کہا ہے جو میری ایک چیز ہے وہ پوری کیتی ہے سے نہ تو ہر ویلے سوار ہو سے جی تو اکھے نہیں لون مرچا پوریا ہیں وہ بھی اکھے سے بہاری تو دے سنت ادھوری ہے سنت پوری کر حضرت عائشہ فرمیندی ہے ایک دفعہ میں پیڑے تیار کی تین رحمت نے اپنے رحمت والے ہتھے نال تنور وچ روٹی لاتی حضرت عائشہ فرمیندی ہے سارے روٹیاں پک گئے معجزہ ہاں جیری روٹی کو محبوب دے رحمت والے ہاتھ لگن پانی دے قطرے اجان بھی ڈھاندے کھڑے میں اتنا سخت نہیں میں حضرت عائشہ کنے حضور دی قمیص مبارک ہے حضرت عائشہ فرمیندی ہے جر ویلے کوئی بیمار امدا میں محبوب دی آستین مبارک پانی وچ بھگو چھڑے دی ہم جے بیمار کو پلا وہاں خدا شفا دے دے عقیدہ بنا چا شفا دے والا کون ہے ذوق نہ لاچا ذوق نہ لاچا نفع نقصان دا مالک کون ہے حیات و موت دا مالک کون ہے عزت ذلت دا مالک کون ہے سجدے دے لائق کون ہے توجہ کر ایک دلیل دیندا تو آ کریں دا خدا فرمے دے جیری نماز پڑھیں بغیر سجدے دے قبول نہ کرے سا ظہر عصر مغرب عشاء فجر اوابین توابین چاشت تہجد جمعہ اشراق عیدین کوئی نماز ہوئے رب فرمے دے بغیر سجدے دے قبول کوئی نہ کرے سا اللہ فرمے دے ایک نماز یو جیے 1.5 4 پیت میت بزرگ ولی محدث مفسر خطیب مقرر واحد لیڈر ولی علی نبی خدا فرمے دے ات سجدہ کرن کوئی نہ دے جیری نماز ہوئے بغیر سجدے دے قبول رب فرمے دے ات سجدہ 1.5 4 پیت میت اتے رکھیے خدا فرمے دے ہی کھوپری وچ عقل لیتی ہم سمجھ ذرا سوچ جر ویلے 1.5 4 پیت میت رکھیے بزرگ ولی رکھے خدا ایتھے نہیں سجدہ کرن دیندا جر ویلے کو دفن کریں دی مٹی سٹیں دی قبر بنے دی گنبد بنے دی مزار بنے دی خدا فرمے دے ذرا سوچ تا صحیح جیڑا رب اوتھے نہیں سجدہ کرن دیندا او ایتھے کیویں سجدہ کرن دیندے سجدہ کہندا حضرت علی رضی اللہ عنہ نے پیغمبر دی صورت سیرت کو بیان کیتے کہیں کہ دسو حضور گفتگو کیویں کریں دے ہن اب تو سبحان اللہ فرمایا اذا تکلم الرؤیا کالنور یخرج من ثنایا فرمایا اسا بولوں تھوکتے کھنگار ٹھاسے لیکن جڑے ویلے محبوب گفتگو کریں دے ہن نور دیاں کرنا نکل دیا میرا ایمان پیغمبر دا شان اعلی میں اے حدیث کو بھی تفصیل نال نہیں بیان کر سکیا دعا کریں دا کہ اللہ رب العالمین علماء ڈیرہ کو مزید دین دے کم کرن دی توفیق عطا فرماوے اللہ مسجد مدرسے کو ترقی عطا فرماوے حضرت مولانا عبد القدوس صاحب حضرت مولانا عبد السلام صاحب حضرت مولانا محمد یوسف صاحب اور حضرت مولانا علاء الدین صاحب میں دعا کریں دا سارے علماء ایک تھی کریں تے اسلام تے دین دے جھنڈے کو اٹھا اور یہ سارے اپنے جماعتیں ہیں جمعیت علماء اسلام ساری اپنی جماعت ہے جہد امیر حضرت درخواستی دامت برکاتہم العالیہ ہیں جماعت مجلس علماء اہل سنت تنظیم اہل سنت ختم نبوت یہ سب دین دیا جماعتیں ہیں میری دعا ہے اللہ
یہ جمعیت دے جھنڈے تلے سارے کو ہٹ تھی تے اسلام دی عظمت واسطے کم کرن دی توفیق عطا فرماوے وآخر دعوانا الحمدللہ۔ آپ سب دوستوں سے گزارش ہے کہ ہمارے اس چینل کے ساتھ اسی طرح جڑے رہیں اور ان علماء کرام کے بیانات کو آگے بھی شیئر کرتے رہیں۔ آپ سب دوستوں کا بہت شکریہ۔ ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان پائندہ باد۔